دنیا تو جانا ہی جانا وے مینوں موت دوی تے شہادت دی موت دوی موت آوے تے تیرے نبی دے شہر دے اندر موت آوے اے کون حضرت عمر نے آقا علیہ السلام فرما گئے لو کان بعدی نبیًا لکان عمر میرے تو بعد کسی نے نبی بنا اللہ پاک نے میرے تو بعد کوئی نبی بھیجنا ہوندا تے خطام دے بیٹے عمر نو اللہ پاک بھیج دے نبوت دا دروازہ اللہ پاک نے بند کر دیتا وے تے کسی نے کیا ہے نا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا آئیے نوجوانوں میں دس رہا ہوں آقا فرماندے نے لو کان بعدی نبیًا لکان عمر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے میرے تو بعد کوئی نبی آنا ہوندا اللہ پاک خطام دے بیٹے عمر نبی بنا کے بھیج دے حضرات عمر کون عمر نے اللہ پاک نے حضرت ابو بکر نو بڑیاں شاناں عطا فرمائیاں نے اللہ پاک نے حضرت ابو بکر بڑا مقام عطا فرمایا وے حضرت ابو بکر آئے مرید بن کے آئے اللہ پاک نے حضرت عثمان بڑیاں شاناں عطا فرمایا نے حضرت عثمان آئے مرید بن کے آئے اللہ پاک نے حیدر قرار شیر خدا اور مسلمانوں دی جند جان اور ساڈیاں اکھاں دا نور ساڈے دل دا سرور حضرت علی نو اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمایا نے حضرت علی آئے نے مرید بن کے آئے نے حضرت ابو عبیدہ بن جراح نو اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمایا ابو عبیدہ بن جراح آئے مرید بن کے آئے حضرت عبد الرحمن بن عوف آئے مرید بن کے آئے سعد آئے مرید بن کے آئے سعید آئے مرید بن کے آئے حضرت ذکریہ صہیب آئے مرید بن کے آئے انس بن مالک آئے مرید بن کے آئے ابو ہریرہ آئے مرید بن کے آئے بلال حبشی آئے مرید بن کے آئے خبیب آئے مرید بن کے آئے جتنے بھی میرے نبی دے صحابی آئے نے مرید بن کے آئے نے واہ عمر میں تیری شان تو صدقے جاواں میں تیرے مقام تو صدقے جاواں تو مرید بھی بن کے آیا وے آقا دی مراد بھی بن کے آیا ہے عمر میں تیری شان تو صدقے جاواں حضرات درد کر رہا ہوں نبی پاک علیہ السلام نے دعاواں منگ منگ کے اللہ پاک دے کولو عمر لے آوے دعاواں منگ منگ کے اور نوجوانوں نبی آپ بھی آلہ ہوندے نے نبیاں دی سوچ بھی آلہ ہوندی ہے حضرات کوئی بھی نبی میرے نبی دا مقابلہ نہیں جے کر سکتا اور کوئی بھی نبی آمینہ دلال دا مقابلہ نہیں کر سکتا حضرات جس طرح نبی پاک علیہ السلام سارے نبیاں تو آلہ نے آقا دیا دعاواں بھی دوسرے نبیاں دیا دعاواں دے نالو آلہ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب اللہ عمر دے ذریعے اسلام نو عزت عطا فرما نبی پاک علیہ السلام نے دعاواں منگ منگ کے اللہ پاک دے کولو لے آوے اللہم اعز الاسلام اللہ دے کولو دعاواں کر رہے اللہم اعز الاسلام بی ابی جہل بن ہشام او بی عمر بن الخطاب اللہ اے نام دو عمران دے اندروں جڑا تینوں پسند
تو مینوں عطا کر دے۔ معلوم ہویا اور نبیاں نوں بھی ساتھیاں دیاں ضرورتاں ہویا کر دیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی ہے اللہ شام دا بیٹا عمر یعنی ابو جہل عطا کر دے، یا عمر بن خطاب خطام دا بیٹا عمر عطا کر دے۔ اللہ جڑا تینوں انہاں دوواں دے اندروں پسند میں محمد دا امتی بنا دے، اللہ میں محمد دا مرید بنا دے، اور قبولی دے اندر زندگی گزارنے والوں معلوم ہے ہویا وے انہاں دوواں دے اندروں اگر اللہ نے پسند کیتا وے اسلام واسطے، اللہ نے پسند کیتا وے اسلام واسطے تے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پسند کیتا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دعاواں منگ منگ کے اللہ پاک دے کول عمر لے آوے۔ کون عمر علیہ السلام دی پہچان کوئی نہیں، اسلام نو قبول کوئی نہیں کیتا۔ ادھر جڑا ابو جہل سونٹاں دا انعام رکھ دے انداوے جیڑا محمد صلی اللہ علیہ وسلم دا سر لے کے آئے گا میں اس نو سونٹ انعام دے اندر دواں گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تیار ہو جاندے نے، تلوار میں ہم دے اندروں نکال لیندے نے، بڑے غصے دے نال جا رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف۔ راستے دے اندر حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ مل پیندے نے، کہندے نے عمر خیر یہ کدھر جا رہا وے؟ عمر کہندا وے میں خیر دے نال نہیں جا رہا، میں اس محمد دا سر لین واسطے جا رہا وا جس نے ساڈے لات منام دا انکار کر دیتا وے، حبل تے عزا دا انکار کر دیتا وے۔ حضرات انہیں ساڈے نک دے اندر دم کیتا ہویا وے۔ آئیے نوجوانو حضرت عمر رضی اللہ تعالی عنہ جا رہے رستے اندر صحابی رسول مل جاندا وے۔ اے صحابی کہندا وے عمر جذبات کے اندر کتے غلط فیصلہ نہ کر لویں، اور جس دی طرف تو جا رہا وے اس دا کلمہ تیری بہن فاطمہ نے بھی پڑھ لیا وے، اور جس دا سر لین واسطے تو جا رہا وے اس دا کلمہ جڑا تیرا بہنوئی ہے انہیں بھی پڑھ لیا وے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی آنو کہندے نے میں تے سارے اس واسطے لین واسطے جا رہا سا، اولاد منات دی بات نہیں کردا، حبل دے عزا دی بات نہیں کردا، او کہندا وے لا الہ الا اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعوت لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ باجو کوئی نہیں مار سکتا، اللہ باجو کوئی مارتا ہی نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تارتا ہی نہیں، کوئی بگڑے کام سوارتا نہیں، کہو لا الہ الا اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعوت رب دیندا آپ اولاداں وی نالے پوریاں کردا مراداں وی، او نالے سندا کل فریاداں وی، کہو لا الہ الا اللہ۔ ہے جڑی اللہ والی دعوت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لا الہ الا اللہ دی دعوت دیتی ہے، لوگاں نے تلواراں میں ہم دے اندروں پائی نکال لیا نے، وہ ایک اللہ وال جنہاں نے بھی بلایا وے، لوگاں نے پروپوگنڈے کیتے نے اور لوگاں نے دشمنیاں کیتیاں نے، میرے آقا دا قصور کیے، آقا فرماندے نے اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی
کوئی عبادت لائق نہیں۔ آئے نوجوانو حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو پتہ چلے آوے میری بہن فاطمہ نے بھی کلمہ پڑھ لے آوے تے بہنوئی نے بھی کلمہ پڑھ لے آوے، آقا علیہ السلام دی طرف ارادہ ملتوی کیتا وے، اپنی بہن دے گھر دی طرف جا رہے نے، تلوار ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے، تلوار ہاتھ دے اندر پکڑیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دروازے دے پہنچ دینے، کان لا کے سن دینے، اندر قرآن دی آواز آ رہی ہے، قرآن دی آواز آ رہی ہے۔ حضرات ساڑھے گھر اپنے آپ سے مسلمان کہلوانے اور ساڑھے گھرام دے اندر گانیاں دی آواز آندیاں نے، ساڑھے گھرام دے اندر منجریاں دی آواز آ رہیاں نے، اکوانے اسی مسلمان عاشق رسول کہلوانے ساڑھے کرام دے اندر قرآن دی آواز نہیں آندی، او جنہ نے نبی پاک علیہ السلام دے نال پکی تے سچی محبت کی دیئے، او نام دے کرام دے اندر قرآن دی آواز آ رہی ہے۔ حضرت عمر دروازہ کھٹکھٹان دینے، بہن سمجھ دیئے لگ داوے اج خطام دا بیٹا عمر آ گیا وے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہم دینے کی پڑھ دے پیسی جے، پین کہم دیئے براوا ایک کستوری ایسی ہے جڑی چھپایاں چھپ دی نہیں، ایک کستوری ایسی ہے جڑی چھپایاں چھپ دی نہیں۔ اسی اللہ پاک دا قرآن پڑھ دے پیسا، حالے جنہ کا قرآن نازل ہویا وے انہ کا قرآن ورکیاں تے لکھیا ہویا سی۔ حضرات او دو لوگ قرآن پڑھن والے زیادہ سن، لیکن قرآن نہیں سی کاغذ دی صورت دے اندر ملدا، آج کاغذات دی صورت دے اندر قرآن دے موجود پڑھن والے نظر نہیں آمدے۔ مسجد دے اندر مساجد دے اندر الماریاں قرآن دیاں بھریاں ہویاں نے، لیکن پڑھن والے نظر نہیں آمدے۔ کرم دے اندر وادیاں تے الماریاں تے قرآن پاک پہنے، پڑھن والے نظر نہیں آمدے۔ او دے قرآن کاغذام دی صورت دے اندر ہر ایک دے کل موجود کوئی نہیں سی، لیکن پڑھن والے نظر آندے سن۔ حضرات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑا غصہ آ گیا وے۔ حضرات حضرت عمر دی جڑی بہن کہم دیئے براوا تو سمجھنا وے تیرے دبایاں سی تب جاواں گے، تیرے دبایاں تیرے چڑکم دے نال تیرے مارم دے نال اسی نبی پاک دے نال بے وفائی کر جاواں گے۔ تیری غلط فہمی ہے، اسی مارت دے سکنے اسی کٹ دے سکنے لیکن آقا دے نال بے وفائی نہیں کر سکتے۔ حضرات انہاں قرآن دے نال پیار کیتا وے، قرآن دے نال محبت کیتی ہے۔ اے قرآن لوگو پھل چمن دا جو کھلیا وچ گلزارے، اے قرآن لوگو پھل چمن دا جو کھلیا وچ گلزارے، پر اساں بے قدریاں قدر نہ کیتی اج رلیا وچ گلزارے۔ اے قرآن نورانی شیشہ جو سیدھی راہ دکھلاوے، جو بھی اس تے عمل کرے سو رب دی او جنت جاوے۔ اے دین اسلام چمن دا بوٹا جو در در دکے کھاوے، کتے آوے میرا عمر پیارا جو سینے نال لاوے۔ اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بہنوئی نو مار رہنے تے پہن کے ہوندی ہٹان رہی ہے، پہن حضرت عمر نو روک دی پئیے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مکہ مار دینے یا ہاتھ مار دینے بازو دنال سیڑ تے کر دینے تے پہن زمین تے گر جان دیئے، متے دے اندر خون نکلنا شروع ہو جان داوے۔ حضرت عمر رضی اللہ
تعالی عنہ دی جڑی بہن کہندی ہے براوا سن لے جس ماں دا دودھ تو پیتا وے اسے ماں دا دودھ میں پیتا وے جے تو کفر دے اندر پکاوے اسی اسلام دے اندر پکے ہو گیا اسی اسلام نہیں چھڑ سکتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرات چار پائی تے بیٹھ جاندے نے پریشان ہو کے سوچنا شروع کر دیندے نے اے او میری بہن سی جڑا میرا نام سن کے یا میں گھر دے اندر آنا سا کمرے دے اندر داخل ہو جاندی سی جڑی میرے اگے نہیں سی بول دی اے قرآن ایسی کتاب ہے جڑا پڑھدا وے جڑا عمل کردا وے اللہ غیراں دے جڑے ڈر نے دل دے اندروں ختم کر دیندا وے اے قرآن ایسی کتاب ہے اے قرآن ایسی کتاب ہے جیم دے طریقے تے سلیقے سکھا دیندا وے حضرت عمر رضی اللہ تعالی عنہ چار پائی تے بیٹے تے سوچ دے بہنے سوچ کے فیصلہ کیتا تے بابا جی سمسام رحمت اللہ انہوں نے اپنی زبان دے اندر ترجمہ کیتا سوچ کے ہٹیا آکے فاطمہ بہننی لے آکے سنا جو کچھ پڑے دل رہننی بلا جے آوے میرے دل نو چیننی تے تو نہیں پڑھن دے لائق تے تو نہیں پڑھن دے لائق بہن پکار دی جوگ مدینے والے بہن کہندی ہے بھراوا اے جڑا قرآن پا کے تے توں بھلی دے تیرے ہاتھ اس قرآن پڑھن دے قابل نہیں تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بہن دے اگے ترلے پار آوے اپنی بہن کہندا وے توں ہی قرآن پڑھ کے سنا میں قرآن ہاتھ بھی نہیں لگامدا بہن دے اگے عمر واسطے پاوندا لے آکے سنا تو ہی چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاوندا تاہم دیا آیتاں بین کٹ کھلار دی جوگ مدینے والے اللہ ساڑیاں بیٹیاں اور ساڑیاں بہناں ساڑیاں روحانی ماما نوے قرآن پڑھن دی توفیق عطا فرما بہن جیڑی ہے قرآن پاک سنا رہی ہے ما انزلنا علیک القرآن لتشقى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى بابا
دیاں آیتاں اجے پہلیاں آیاں سی دیاں آیتاں اجے پہلیاں آیاں سی عمر نو فاطمہ جا پڑھ کے سنایا سی تے چھم چھم روندا نالے دیندا دعائیاں سی ہنجوا نال داڑھی بھج گئی عمر سردار دی جوگ مدینے والے پہلے اوہی عمر جڑا اسلام دا دشمن ہے پہلے اوہی عمر جڑا بڑا سخت ہے پہلے او عمر جن قرآن دے نال پیار کوئی نہیں پہلے اوہی عمر جن آقا دے نال محبت کوئی نہیں جد قرآن دا پتہ چلے آوے آقا دے مقام دا پتہ چلے آوے پھر قرآن سن کے بھی روئی جا رہے آوے پھر اپنی بہن نو کہندا وے بہنے مینوں بھی اس دروازے تے لے جا جدا کلمہ پڑھ کے جدا کلمہ پڑھ کے مسلمان ہوئی ہے بہن نو کہہ رہے آوے بہنے مینوں بھی اس نبی دے کول لے جا جدی تو مرید نہیں بن گئی ہے تے بہن پتہ کی کہندی ہے تو چور سرکاری بے ادب رسول دا اللہ ساڈیاں بہناں نوں وی اسلام دی سمجھ عطا فرما تے اودا دی بہن پتہ کی کہندی ہے تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ رہیو نبی مقبول دا ہاتھ گڑی وارو ہومدا حکم عدول دا میں ہاتھ گڑی لا کے کھڑ سا طرف دربار دی جوگ مدینے والے اے بہن کہندی ہے پراوا تو تلوار لے کے آقا دی طرف جا رہا سے مینوں تیرے تے یقین کوئی نہیں مینوں تیرے تے اعتبار کوئی نہیں کتے انج نہ ہوئے تو میرے نال بے وفائی کر کے میرے آقا تے حملہ نہ کیتے کر دوے بہن کہندی ہے پراوا میں تینوں نبی دے کول تے لے کے جاواں گی لیکن میں انج نہیں تینوں لے کے جانا میں تیرے ہاتھ بن کے تینوں نبی پاک علیہ السلام دے کول لے کے جانا میں حضرت عمر کہندے نے بہنا تم کول لے کے جا جنج تیرا دل کردا وے تو مینوں اسی طرح ہی لے جا تے رسی لب دی رسی کوئی نہیں لبیج دی تے حضرت عمر خود چودھری بندے سن اپنے موڈیاں تے صافہ رکھ دے سن تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنا ہی صافہ دے دیندے نے تے بابا جی پتہ کی کہندے نے ہونا اپنا ہی صافہ دیندا او ویکھو دلیریا فاطمہ گھٹ کے بن لے مشکا تو میریا سمر دیاں باہاں بہن پچھے الیریاں صافے دی گنڈ بہن کس کے مار دی جوگ مدینے والے بہن حضرت عمر دیاں باواں بنیاں ہویاں نے تے حضرت ارکم رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر نبی پاک علیہ السلام تشریف فرمانے اور 32-33 ساتھی بھی نال نے حضرت عمر دیاں باواں بنیاں ہویاں نے بہن نبی پاک علیہ السلام دی طرف لے کے جا رہی ہے تے حضرت چاچا
امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سوراخ تانی دیکھ دینے تے عمر آ رہے نے ساتھیاں نو کہم دینے یارو اینج لگتا وے جیویں عمر آ رہا وے حضرت چاچا امیر حمزہ کہم دینے اگر عمر چنگی نیت نال آ رہا وے تے ٹھیک ہے ورنہ آج عمر دا فیصلہ میری تلوار کرے گی آقا فرمان دینے او ساتھیو عمر آ نہیں رہا عمر نو بھیجیا جا رہا وے آقا فرمان دینے عمر آپ نہیں آ رہا عمر نو بھیجیا جا رہا وے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا آقا نے رات نو دعا کی دیئے اللہم اعز الاسلام بی ابی جہل بن شامل او بی عمر بن الخطاب رات نو دعا کی دیئے تے صبح عمر جا رہنے تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلے سا نہیں لگتا خدا کا انتخاب آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے صحابہ سراخ تانی دیکھ دینے کہندے نے او عمر سی جڑا بڑا چوڑیاں ہوں کے توردہ سی آج عمر بڑی آج جیتے ان کے ساری دن حال آ رہے آوے جدو عمر نو پہچان دیم دی نہیں سی او دو اترا کے ترنا او دو آکڑ کے ترنا آج عمر بڑی آج جیتے ان کے ساری دن حال آ رہے آوے بہن لے کے آ رہی ہے حضرات نبی پاک علیہ السلام دے کول آیا وے تے آقا علیہ السلام دے کے عرض کر داوے سونیا میں بھی تاڑا کلمہ پڑھ کے تے تاڑا مرید بننا جانا یا تے جگام دے پیر اٹھ کے سینے نال لا لیا اے عمر میں تیرے مقدرہ تو صدقے جاواں تیری شان تو میں صدقے جاواں حضرات آقا علیہ السلام نو جڑا امام دی حالت دے اندر دیکھ لوے اور آقا نو دیکھن والے نو جڑا دیکھ لوے آقا فرمان دینے او جہنم چے نہیں جا سکدا تے بھائی بشارت صاحب جنو آقا سینے دے نال لا لوے او کیویں جہنم چے جا سکدا وے او جڑا آقا نو دیکھے آقا نو دیکھن والے نو دیکھے او بندہ جہنم چے نہیں جا سکدا تے جنو میرے آقا اپنے سینے مبارک دے نال لا لین او بندہ کیویں جہنم چے جا سکدا او جگان دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن قرآن نو مرید بنا لیا گوڑے نال گوڑا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی جوگ مدینے والے
حضرت ابو بکر آئے تے آپ آئے، عثمان آئے تے آپ آئے، علی آئے تے آپ آئے، طلحہ آئے تے آپ آئے، زبیر آئے تے آپ آئے، سعد آئے تے آپ آئے، سعید آئے تے آپ آئے، عبد الرحمن بن عوف آئے تے آپ آئے، ابو عبیدہ بن جراح آئے تے آپ آئے، خبیب آئے تے آپ آئے، عمر آئے نے مرید بھی بن کے آئے نے، آقا دی مراد بھی بن کے آئے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ دینے، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ دینے تے مسلمان ہو جاندے نے۔ کون عمر؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک علیہ السلام نے دعا منگ لے آوے، عمر دے اسلام قبول کرن تو پہلے صحابہ چھپ چھپ کے عبادت کریا کر دے، چھپ چھپ کے اللہ دی عبادت کر دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ وضو کر دے پہنے تے حضرت عمر بھی وضو کر دے نے تے نماز پڑھن لگے نے تے حضرت عمر کہم دے نے جے عمر دے اسلام قبول کرم دے نال بھی چھپ چھپ کے نماز پڑھنی ہے تے پھر عمر دا اسلام قبول کرن دا فائدہ ہی کوئی نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آج نماز پڑھاں گے تے سریام پڑھاں گے، نماز پڑھاں گے تے بیت اللہ دے صحن دے اندر پڑھاں گے، میرے ایمان لانے سے یوں چھپ کر کیوں عبادتوں پڑھیں گے، آج کعبے میں وہ آئے جس کی طاقت اڑا دوں گا میں سارا اس کا، کفر کا جو نواب آیا تمہیں یار مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کر لیندے نے تے حضرت عمر تے اسلام قبول کرن دی وجہ تو اسلام نو عزت ملی، اسلام نو قوت ملی، اسلام نو طاقت ملی۔ حضرات ہر بندے دی حفاظت اسلام کردا وے، حضرت ابو بکر نو عزت ملی اسلام دی وجہ تو، عثمان نو عزت ملی ہے اس اسلام دی وجہ تو، سارے صحابیان عزت ملی ہے اسلام دی وجہ تو، تابعین عزت ملی ہے اسلام دی وجہ تو، اور تبع تابعین عزت ملی ہے اسلام دی وجہ تو، اللہ دے ولیان عزت ملی ہے اسلام دی وجہ تو، اسلام نو عزت ملی ہے عمر بن خطاب دی وجہ تو۔ اللہ دے رسول فرمان دینے اللہم اعز الاسلام، اللہ عمر دے ذریعے اسلام نو عزت دے دے تے پھر اللہ پاک نے اسلامیات دیا نے، اللہ پاک نے قوتامیاں طاقتیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر نبی پاک علیہ السلام مسجد نبوی دے صحن دے اندر نے تے حضرت ابو بکر نے ایک سیڈ دے تے ایک سیڈ دے نبی پاک علیہ السلام دے حضرت عمر
ہے، ایک سائڈ تے ابو بکر نے تے ایک سائڈ تے عمر نے۔ آقا فرماندے نے ہاکذا یبعث یوم القیامہ، ہاکذا یبعث یوم القیامہ۔ آقا فرماندے نے ابو بکر عمر جس طرح سی آج دنیا تے کٹھیا، جس طرح سی مجد نبی دے اندر اکٹھیا، کل قیامت دا دن ہوئے گا، قبراں دے اندر بھی اکٹھے اٹھائے جاواں گے۔ حوض کوثر دے بھی ایک سائڈ تے حضرت ابو بکر ہونگے، ایک سائڈ تے حضرت عمر ہونگے۔ جدو آقا جنت چے جان گے، ایک سائڈ تے ابو بکر ہونگے، ایک سائڈ تے عمر ہونگے، اور حق بولی دے اندر زندگی گزارنے والوں، تیری تے میری بات غلط ہو سکتی ہے، لیکن آمینہ دلال دی بات غلط نہیں ہو سکتی۔ ساڈا اکھی ویکھیا تے جھوٹ ہو سکتا ہے، لیکن آقا دا فرمان دے اندر شک بھی کیتا جا سکتا۔ آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اس دن بھی اسی اکٹھیا ہوواں گے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں تینہ باتاں دے اندر اللہ پاک نو اپنے نال متفقی پایا وے۔ تینہ باتاں دے اندر اللہ پاک نو میں اپنے نال متفقی پایا وے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے نبی پاک علیہ السلام دے میں عرض کی تھی، اللہ دے رسول جی میرا دل جاندا وے، میرا دل جاندا وے، جدو لوگ طواف کر دینے بیت اللہ دا طواف کر دینے، اللہ پاک سانوں میں بیت اللہ دا طواف کرنے توفیق عطا فرمائے۔ اللہ پاک سنو سارے مکہ مدینہ دی حاضر نصیب فرمائے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا میرا دل کردا وے بیت اللہ دے دوالے طواف کیتے جان، جدو طواف مکمل ہو جائے مقام ابراہیم تے 2 نفل پڑے جان۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خواہش اللہ پاک نے قرآن بنا کے اپنے محبوب دے سینے دے نازل فرما دیتا، جڑا بیت اللہ دا طواف کردا وے جب تک مقام ابراہیم تے 2 نفل نہیں پڑے گا او دے طواف اللہ قبول ہی نہیں کرے گا، اور جب تک کہ دنیا رہے گی لوگ طواف کرتے رہیں گے مقام ابراہیم تے 2 نفل پڑھتے رہیں گے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ثواب ہوندہ رہے گا۔ کون عمر؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے دوسری بات میرا دل چاہندا سی جڑیاں مسلماناں دیاں عورتاں نے اے باپ پڑھدا ہون، پردہ کر کے گھروں باہر نکلن، زمین دے حضرت عمر نے بات کی دی ہے آسمان تو اللہ پاک قرآن بنا کے اپنے محبوب دے سینے دے نازل فرما دیندے نے، یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اے میرے سونیا اعلان فرما دیجئے اپنی بیویاں نو مومنہ عورتاں نو اعلان فرما دیجئے جدو گھروں نکلنا میں تے با پردہ ہو کے نکلنا میں پردے دا حکم نازل ہویا وے۔ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی خواہش سے اللہ پاک نے حکم نازل فرمایا وے۔ حضرت عمر نے خواہش کی تھی، اللہ پاک نے حکم نازل فرما دیتا وے۔ کون عمر کون عمر؟ تیسری بات حضرت عمر کہندے تینہ باتاں دے اندر میں اللہ پاک نو اپنے نال متفق پایا وے۔ تیسری بات بدر دے میدان دے اندر 70 جڑے کافر مار دیتے گئے نے، 17 نو قیدی بنا کے
مدینہ منورہ دے اندر لیا گیا وے رام دا ٹائم جڑے قیدی نے انہاں دیاں باواں بنیاں ہوئیاں نے حضرت چاچا عباس انہاں نے حالے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے بازو بندے ہوئے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام رام تو نیند نہیں آ رہی تے جڑے قیدی نے انہاں دیاں ہائے ہائے دیاں آوازاں آ رہیاں نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے آقا فرماندے نے میرے کولو میرے چاچے دی تکلیف برداشت نہیں ہو رہی اور جس نبی دا میں تے تسی کلمہ پڑھیا وے او نبی کہہ رہے نے میرے کو اپنے چاچے دی تکلیف برداشت نہیں ہو رہی اج ساڈیاں دشمنیاں اپنے چاچیاں دے نال ساڈیاں دشمنیاں اپنے مامیاں دے نال اور ساڈیاں دشمنیاں اپنے تایاں دے نال اور ساڈیاں دشمنیاں اپنے ہمسایاں دے نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے کو اپنے چاچے دی تکلیف برداشت نہیں ہو رہی آقا حکم فرماندے نے انہاں دیاں رسیاں ڈھلیاں کر دو کسی نے پوچھیا اللہ دے رسول جی سب تو اوکھی رات تاڈے واسطے کیڑی سی آقا فرماندے نے جس دن میرے چاچے دے بازو بنے ہوئے سن میرے چاچے دیا ہائے ہائے دیاں آوازاں آندیاں سن اور رات میرے واسطے بڑی ہوگی دس میں رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دے کولوں مشورے لیندے نے اے میرے صحابہ مشورے دو جڑے قید کر کے لے آندے نے انہاں دے نال کی سلوک کیتا جائے ہر صحابی اپنے صاحب دے نال مشورہ دیندا وے حضرت درد کر رہا وا حضرت ابو بکر کہندے نے اللہ دے رسول جی انہاں دے کولوں فدیہ لے کے انہاں نو چھوڑ دتا جائے حضرت ابو العاص میرے نبی دا داماد حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا ہار بھیجی آوے اپنے خامن دا فدیہ بھیجی آوے آقا علیہ الصلوۃ والسلام ہار دے کے اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے اکھاں دے اندروں آنسو جاری ہوندے نے حضرات آقا آپ بھی آلہ نے آقا دی اکھ دے اندروں قطرہ گرن والا او بھی آلہ وے آقا دیاں کان دے اندروں آنسو جاری ہو جاندے نے حضرات آقا فرماندے نے یارو اے او ہار جڑا میری بیوی خدیجہ دا سی تے خدیجہ دا ہار زینب نو دتا وے اے ہار میری بیٹی دا ہار حضرات آقا علیہ الصلوۃ والسلام دیاں آقا دے اندروں آنسو جاری ہو گئے آنسو جاری ہو گئے سارے صحابہ نے اپنے اپنے مشورے دیتے نے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب زمین تے جو تسی کر دیتا وے او ٹھیک ہے فدیہ لے کے چھڑ دیتے گئے نے اے قیدی چھڑ دیتے گئے نے اللہ پاک فرماندے نے محبوب جو تسی کر دیتا وے او ٹھیک ہے لیکن جو زمین تے عمر دا فیصلہ سی اوہی میں رب دا فیصلہ سی عمر نے پتہ کی کیا اللہ دے رسول جی جڑے ابو بکر دے رشتہ دار نے یہ حوالے کر دو جڑے عثمان دے رشتہ دار نے عثمان دے حوالے کر دو جڑے علی رضی اللہ تعالیٰ عنہ دے رشتہ دار نے انہاں دے حوالے کر دو ہر بندہ اپنے رشتہ داراں دی آپ گردناں اتارے اللہ فرماندے نے اے میرے محبوب جو فیصلہ تسی کر دیتا وے اے ہوئی ٹھیک ہو گیا وے جو تسی فیصلہ کر دیتا وے لیکن جو عمر دا فیصلہ سی جو عمر دا مشورہ سی میں رب دا بھی اوہی دستور سی اوہی ارادہ سی حضرام درد کر رہا وا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر نے حضرت عمر فرماندے نے خواب مینوں آئی ہے خواب دے اندر جڑا
مرغے مینوں 3 چنجا سر دے اندر مارے آوے حضرت عمر کہندے نے یارو مینوں انج لگدا وے جویں میری موت دا وقت قریب آ گیا وے میں مختصر موضوع دے اختتام دی طرف جانا چاہنا یا مسجد نبوی کیڑی مسجد او جڑی مسجد میرے پیغمبر دی نہیں ہو رہی اس طاقت امبر دی او جدو کمدا دسل مدینے دیاں تے ٹھر جاندیاں نی تیواں سینے دیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھان واسطے مصلی رسول تے کھڑے ہوندے نے اے جڑا ابو لولو فروز مجوسی ہے ممبر دے پیچھے لگیا ہویا وے حضرت عمر دے پیچھے بڑے بڑے عظیم صحابی کھڑے نے حضرت عمر دے پیچھے حضرت عثمان بھی تشریف فرمانے حضرت علی المرتضی بھی تشریف فرمانے اج لوگ کئی کہندے نے جڑے بابے نے وہ بھی غیب جام دینے اور بابیاں دیاں بلیاں بھی غیب جام دیاں نے لوگوں ساڈا اے عقیدہ وے دنیا دے سارے ولی اکٹھے کر لو لیکن حضرت علی دی شان دا مقابلہ نہیں کر سکتے حضرت علی دے مقام دا مقابلہ نہیں کر سکتے اور کوئی بھی ولی کسی بھی صحابی دی شان دا مقابلہ نہیں کر سکتا صحابی پیچھے کھڑے نے کسی نو پتہ کوئی نہیں ابو لولو فروز مجوسی ممبر دے پیچھے لکیا وے حضرت عمر نو پتہ کوئی نہیں اج دے بابیاں نو کیویں غیب دا علم ہے اج دے بابیاں دیا بلیاں نو کیویں غیب دا علم ہے بس لوگاں نو پاگل بنایا وے میری دعا وے اللہ پاک مسلمانوں نو دین اسلام دی سمجھ عطا فرمائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز شروع کر دینے اے جڑا ابو لولو فروز مجوسی ہے انہیں اپنے خنجر نو زہر لایا وے حضرت عمر دے وار کر دینے پیڑ دے اندر وار کیتے تے خنجر مار کے خنجر نو دباندا وے خنجر نو ہلاندا وے حضرت عمر زخمی ہو جام دینے مصلی رسول تے گر جام دینے حضرت عبدالرحمن رضی اللہ تعالیٰ عنہ اگے ہوئے نے نماز جلدی جلدی دینا نماز پڑھائیے اے جڑا ابو لولو فروز مجوسی ہے اے بچن دی کوشش کردا وے مسجد نبوی بھری ہوئی ہے حضرات 17 جڑے صحابی نے انہیں زخمی کر دیتے نے انہاں دے اندروں کئی شہید ہو گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو گھر لے کے جاندے نے ہوش آندی ہے حضرت عمر کہندے نے دسو تے صحیح نا مینوں میرے تہوار کرن والا کون ہے دسیا گیا تاڑے تیوار کرن والا ابو لولو فروز مجوسی ہے حضرت عمر کہندے نے الحمدللہ ساتھی کہندے نے حضرت صاحب الحمدللہ دا کی مطلب ہے کہندے میں اللہ دا شکر ادا کردا پیا آیا میرے تیوار کسے مسلمان نے نہیں کیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر حضرت عمر کہندے نے میرے بیٹے نو بلا کے لے کے آؤ حضرت عبداللہ بن عمر آئے نے حضرت عمر کہندے نے اے عبداللہ جا ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول جا کے کبھی میرا ابو اپیل کر رہا وے میرا ابو عرض کر رہا وے نبی پاک علیہ السلام دے قدمہ دے اندر منوں جگہ مل جائے نبی پاک دے قدمہ دے اندر جگہ مل جائے اے میرے پتر جا کے نہیں کہنا امیر المومنین کہہ رہے اے نہیں کہنا بلکہ کہنا میں عمر کہہ رہا وے نبی دے قدمہ دے اندر جگہ مل جائے حضرات عمر نو پیار سی آقا دے نال اے عمر نو پیار سی آقا دی بستی دے نال عمر نو پیار سی آقا دے قدماں دے نال حضرت عبداللہ بن عمر گئے نے ماں جی عائشہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول جاندے نے جا کے کہندے نے میرے ابا حضور نے مینوں بھیجیا وے موت دی کشم کاش دے اندر نے میرا باپ عمر کہہ رہا وے میری درخواست میری عرض میری اپیل ہے کہ مینوں نبی پاک علیہ السلام دے قدماں دے
اندر جگہ مل جائے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے اے عبداللہ جا کے عمر نو کہہ دے تو او عمر اللہ دے رسول نے دعاواں مانگ مانگ کے تینوں اللہ دے کولوں لے آوے، تو اج جگہ مانگ رہا میں عائشہ جگہ دین واسطے بھی تیار ہے۔ تو او عمر اللہ دے رسول نے تینوں منگ منگ کے اللہ دے کولوں لے آوے۔ حضرت عائشہ کہندیاں نے عمر دی مینوں اونے کی یاد ہے جدوں منافقاں نے میرے تے بہتان لایا سی تے حضرت عمر نے کیا سی اللہ دے رسول جی تسی دسو دے صحیح تسی عائشہ دے نال نکاح اپنی مرضی دے نال کیتا وے یا رب رحمان دی مرضی دے نال کیتا وے؟ آقا فرماندے نے عمر میں اللہ دی مرضی دے نال عائشہ دے نال نکاح کیتا وے۔ حضرت عمر کہندے نے اللہ دے رسول جی میں ناپاک عورت دے نال اللہ تہاڈی شادی نہیں کروا سکدا۔ اودوں عمر نے میری صفائی دتی سی۔ حضرت عائشہ نے اینی دیر دی نیکی یاد رکھی ہے۔ اج لوگ نیکیاں بھول جاندے نے، اج لوگ نیکیاں بھول جاندے نے۔ او نانا میرے ویر جو زندگی دے اندر کوئی نیکی کر دے او دی نیکی نو یاد رکھیا کر۔ او سیانے کہندے نے جڑا اکھ دے اندروں ککھ کٹ دے بندے تے پوری زندگی اوہی نہیں بھول دے۔ حضرت عبداللہ بن عمر واپس آ جاندے نے، آ کے حضرت عمر نو کہندے نے اے ابا جی حضرت عائشہ نے ہاں کر دتی ہے، جگہ واسطے راضی ہو گئیاں نے۔ حضرت عمر کہندے نے جدوں میری روح نکل جائے جدوں میں دنیا تو چلے جاواں میرا جڑا جنازہ وے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے پھر کھڑنا وے، پھر اجازت لینی ہے۔ اگر او اجازت دین تے دفنا دینا وے انکار کر دین عام مسلماناں دے قبرستان دے اندر دفنا دینا وے، عام مسلماناں دے قبرستان دے اندر دفنا دینا وے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو جنت البقیع دے اندر دفن کر دتا گیا وے۔ ہر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک اور ناکا دے قدماں دے اندر حضرت ابو بکر دی قبر ہے اور حضرت ابو بکر دے قدماں دے اندر حضرت عمر دی قبر ہے۔ او جگہ وے جس بارے آقا فرماندے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماندے نے اے جڑی جگہ وے میرے منبر تو لے کے میرے حجرے تک اے جڑا جگہ دا ٹکرا وے جنت دیاں کیاریاں جو کیاری ہے۔ اللہ دا قرآن کہندا وے جتھوں بندہ جتھوں مٹی لئی گئی ہوندی ہے اوتے ہی دفن کیتا جاندا وے۔ حضرت عمر اونے انہاں دی مٹی جنت چوں لئی گئی ہے تے جنت دے اندر ہی دفن کیتے گئے نے۔ کل قیامت دا دن ہوئے گا جنت چوں اٹھ کے اللہ دی جنت چلے جان گے۔ حضرت عمر جنت البقیع دے اندر دفن کیتا گیا وے۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا۔ بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ آج شہر خاموشا کی زینت بنا محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا۔ جیتے جی جو کسی سے خفا نہ ہوا وہ زندگی سے خفا ہو کے وہ چل دیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ دے بارے آقا فرماندے نے لو کان بعدی نبیا لکان عمر۔ آقا فرماندے نے میرے تو بعد اللہ پاک نے نبی بھیجنا ہوندا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اللہ پاک نبی بنا کے دنیا تے محبوس فرماندے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ پاک سانو آل رسول اہل بیت اصحابہ کرام دے نال اولیاء کرام دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔